آوے دیکھے رستے تے اندر کا لوگ دا مجمعے لوگ کٹھے نا وے دیے قریب تھی دیے پوچھ دیے لوگ کیوں کٹھے نا آج آگے بی بی باتیں کٹھے نے حکیم آیا ہویا جرا دوائی تے پوڑیا تے گولیا تے پکیاں دے نہ بیٹھے بی بی قریب تھی دیے پاپ پردہ بی بی پاک دامن بی بی باہیا بی بی فرمایا پاک دامن بی بی دے مجبورے کو فردہ نہ اٹھاویں متا اللہ یہ مجبوریاں تیری اولاد دے تے سٹ چھوڑے متا یہ مجبوریاں تیرے دھیاں تے پترہ تے آونجنا متا یہ مجبوریاں تیرے دھیاں تے نوہاں تے آونجنا خبردار اللہ دی دھرتی دے تے راندے ہو انسان باندے راویاں درندہ نہ بنی اللہ دی لاٹھی بے آواز ای حیا میں والی تھی پوچھ دیے لوگ کیوں جمائنا حکیم آیا ہویا ہے دوائیاں دے نئے بی بی آیا میں والی آتی ہے میرا کرن والا تا کوئی نہیں ہے اسائیں تے اللہ کو منن والے اللہ تے یقین رکھن والے میں کو اگر دوائی دے میں جا بی بی کو آکھن لگے کہ دی گھر والی دسیں دیئے یہ انسان نہ آگی تے اندر شیطان آ